اک مرید گیا پیر کول تے پیر دی ساری اصلیت سمجھ گیا۔ جا کے آہندا، پیر صاحب، پہلے گھر وچ کال اے مرشد، پہلاں ای گھر وچ کال اے مرشد، او توں وی منگیں مال اے مرشد، توں وی منگیں مال اے مرشد، او نذر نیاز نہ جے توں منگیں، تیرا گزر محال اے مرشد۔ نذر نیاز نہ جے توں منگیں، تیرا گزر محال اے مرشد۔ جے تیرا حصہ کڈھ دئیے، فیر کداں رزق حلال اے مرشد؟ جے تیرا حصہ کڈھ دئیے، فیر کداں رزق حلال اے مرشد؟ سانوں پیراں دے وچ بٹھاویں، ڈاڈھا عجب کمال اے مرشد۔ سانوں پیراں وچ بٹھاویں، ڈاڈھا عجب کمال اے مرشد۔ تیرا لہو جے سوہا اے تے ساڈا لہو وی لال اے مرشد۔ تیرا لہو جے سوہا اے تے ساڈا لہو وی لال اے مرشد۔ تیرے اتے دس راضی مولا، دس تیرے تے کیوں راضی مولا؟ او میرا اک سوال اے مرشد۔ تے پھوک تعویذ دے باجھوں تیرا اونجے ای بھیڑا حال اے مرشد۔ پھوک تعویذ دے باجھوں تیرا اونجے ای بھیڑا حال اے مرشد۔ السلام علیکم۔